او میں گبھرو شیر پنجاب دا۔ او میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ او میرے لوہیا دنیا مندی، میں راکھاں اپنی آن دا۔ جی السلام علیکم دوستو، welcome to Punjabi شوق۔ تے دوستو، اج دی ویڈیو پاکستانی بلی دے اپر۔ تے چیک کرو پچھے، بڑا ہی مانسٹر سائز اپنا اک اولڈ ٹائپ بلی۔ بھائی کول پچھاں گے ایہدے بارے، ایہدی بلڈ لائن بارے، تے نال ہی اک ہور ہیگا وا، کوشش کراں گے کہ نیکسٹ ویڈیو تہانوں اوہ وی دکھائیے۔ اوہ ہلے ینگ پٹھا ہیگا وا تے ایہہ پورا جوان میل ہیگا، ٹھیک اے۔ تے ایہہ ساڈے نا ایتھے میرے نزدیک ہی ہیگا، ڈرائی پورٹ دے اپر ایہناں نے رکھے ہوئے آ۔ کافی سال پہلے اسیں اک دفعہ میں ایتھے لڑائی ہوئی سیگی، اودوں چھوٹے چھوٹے ہوندے سی، اودوں دیکھی سیگی۔ تے اتفاقاً اک دن چکر لگا تے میں دیکھیا ہن ایہناں کول دو سیگے، میں کہیا چلو کسے دوستاں نوں ویڈیو دکھاواں گے۔ تے اج موقع ملیا تے اسیں کہیا چلو دوستاں نوں شوق کروائیے۔ بڑے خوبصورت دو ایہناں کول پاکستانی بلی اے دوستو۔ تے ہن تہانوں بھائی نال ملوانے آں، پتہ کردے آں ایہناں کولوں کہ شوق تے میں تہانوں دسدا کہ بہت دیر دا کر رہیا، کم از کم میں پنجویں چھیویں کلاس چ جدوں ایتھے اک دفعہ لڑائی ہوئی سیگی، مڑ کے تے پابندیاں لگ گئیاں، اودوں لڑائی وغیرہ ایتھے دیکھی سی، اسیں آئے سپیشل اوتھوں۔ تے ہن اپنا ایہناں کول ایس بلی جیہڑا ہیگا ایہناں دا کتا، ایہدی ڈیٹیل پچھدے آں، کی بلڈ لائن اے ایہدی تے کی رکھن دا ہی شوق کردے آ کہ لڑوان دا وی۔ اودوں تے لڑواندے سیگے، ہن پتہ نہیں چھڈ دتا نے نہیں۔ ایہہ ویڈیو تہانوں اگے بھائی دسن گے۔ فیر دوستو، پنجابی شوق تے سبسکرائب کریو تے ویڈیو نوں اینڈ تک دیکھیو، انشاءاللہ مزہ آئے گا ایہدی ویڈیو تہانوں۔ جی تے دوستو، چیک کرو پاکستانی بلی، چھینا رنگ، ہیوی سائز۔ جس طرح اک دفعہ تسیں ساڈی پہلی ویڈیو چ ویکھیا ہونا وا، اوتھے اسیں بنائی سی ویڈیو اپنا فیصل آباد دی جڑیانوالے روڈ دے اپر، اوہ وی ایسے طرح دا کنگ سائز کتا سیگا۔ بڑا ہیوی میل سی اوہ وی دوستو، تے ایہہ وی اوسے ٹائپ دا ہیگا تے بڑا ہی پیارا شوق ایہناں دا۔ اور محنت نال تے نسلاں وی ہوندیاں نیں، مگر نسلاں دے اتے دوستو محنت وی کرنی پیندی اے، فیر ہی ایداں دیاں چیزاں وی تیار ہوندیاں نیں۔ تے بڑا ہی پیارا ہیوی سائز ایہناں دا میل آ۔ تسیں چیک کرو اوہدا بون سائز، پیندا تے نہیں نا ہیگا؟ نہیں، نہیں۔ بون سائز اوہدا بڑا ہیوی اے۔ ویسے وی جیہڑے کتے لڑدے آ، اوہ پیندے نہیں ہوندے بندیاں نوں۔ اکھ دیکھو، بالکل بریک تے چھوٹی اکھ آ ایہدی، ٹھیک اے۔ اپنی نسل دے وچ جانور اپنا عین پورا۔ باقی فیر اگے بندے دی محنت ہوندی اے کہ اوہنوں کداں بندہ تیار کردا، کی چیز ہیگی اے۔ تے باقی بھائی نوں پچھدے آں کہ گھر دا بچہ ایہناں دا کہ ایہناں نے اپنا باہروں خریدیا ہویا وا، کتھوں نسل آ رہی اے، کیونکہ شوقین تے بڑے پرانے نیں، اس گل دا تے مینوں پتہ، تہانوں ویڈیو چ پہلے وی دسیا میں۔ تے باقی بھائی دسن گے فیر، تے نیکسٹ ویڈیو چ تہانوں فیر ایہہ وی دکھاواں گے تے ایہدے متعلق وی بھائی کول تہانوں پچھاں گے فیر۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ سناؤ پیارے بھائی، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ ٹھیک ٹھاک جی، تسیں سناؤ۔ تے دوستاں نے ویڈیو دے وچ تہاڈا پاکستانی بلی چیک کیتا جناب، تے دسو سانوں ایہدے متعلق کہ اپنا ایہہ اسیں دیکھ رہے آں، سب توں پہلے تے گل کریے ایہدے، جداں ایہدے ہیڈ وغیرہ دی، دیکھو نا، ایہہ صحیح اولڈ ٹائپ جیہڑے پرانے بلی سی، اوہ چیز ہیگی اے۔ ہاں جی۔ تے ایہہ تسیں باہروں خریدیا وا کہ اپنا گھر دی بریڈ اے تہاڈی ایہہ؟ نہیں جی، ساڈے گھر دی۔ گھر دی نسل اے تہاڈی؟ کافی سال پہلے دوستاں نوں ویڈیو میں دسیا، ایتھے اک دفعہ لڑائی ہوئی سیگی کتیاں دی، جدوں اسیں ایتھے آئے سی دیکھن واسطے، اودوں تہاڈے کول سیگے۔ تے ہن وی لڑان دا شوق رکھدے او کہ صرف تسیں اپنا ایس حد تک او کہ شوق لئی رکھیا بس جانور؟ نہیں جی، اسیں لڑانے آں جی، دو میچ لڑ گئے، تیسرا ایہہ جانور جیہڑا؟ ہاں جی۔ تے کی نام کی اے ایس کتے دا؟ ایہدا نام ٹائیگر اے جی۔ ٹائیگر۔ تے کنی عمر ہو گئی ٹائیگر دی؟ ایہہ 3.5 سال عمر اے جی۔ 3.5 سال دا ٹائیگر ہو گیا۔ تے قد کنا کو ہوئے گا ایہدا؟ ایہدا قد 30.5 اے جی۔ 30.5 انچ اے؟ ہاں جی۔ تے ایہناں ہن تہاڈے گھر دا وا، تے ایہدی ماں تہاڈے کول سیگی کہ ایہدا باپ مطلب سیگا؟ دوویں ساڈے کول۔ دوویں تہاڈے گھر دی نسل ہی اے۔ ہاں جی۔ اپنے بچے تیار کردے او تے اوہ لڑاندے او؟ ہاں جی، ہاں جی۔ تے کی ایہدی ڈیلی دی تسیں خوراک خروک رکھی اے ٹائیگر دی؟ ڈیلی خوراک جی ایہنوں کلو گھیو، کلو گوشت پائی دا ایہنوں وڈا۔ وڈا گوشت؟ ہاں جی، تے ادھ پا دیسی گھیو پائی دا جی۔ ڈیلی پاؤندے ایہنوں روٹین نال؟ سردیاں گرمیاں کہ صرف سردیاں سردیاں؟ نہیں، سردیاں سردیاں۔ سردیاں سردیاں۔ تے ایہدی کوئی دوڑ شوڑ دا کوئی سسٹم؟ دوڑ جی 35 توں 40 کلومیٹر نسائی دا جی۔ اک دن دے وچ؟ اک دن۔ تے اینی لمبی رننگ ایہنوں کداں کرانے تسیں ایہنوں؟ اسیں جی ایہنوں موٹر سائیکل دے نال دو جنے لے کے جانے۔ تے موٹر سائیکل نال نساؤندے او؟ 15-20 کلومیٹر شام نوں تے 15-20 کلومیٹر جیہڑا ہیگا وا صبح نوں؟ نہیں، پہلے ٹائم نسانا جی، 20 کلومیٹر جان تے 20 کلومیٹر آن، 40 کلومیٹر بن گیا۔ اچھا، اک ٹائم ہی مطلب تسیں جیہڑا ہیگا ایہنوں نا رننگ کراؤندے او؟ ہاں جی۔ تے ہن کتے رننگ تے نہیں کرا کے لیائے ایہنوں، مطلب صبح صبح کراؤندے او؟ نہیں، کل صبح رننگ کرائی اے، صبح تے میچ لڑنا نا جی، اج ریسٹ کرائی اے۔ اچھا، اج ریسٹ کرا رہے ہیگے آ۔ ہاں جی۔ کنے میچ، دو میچ لڑ چکیا ہیگا؟ دو میچ لڑ گیا۔ دونوں میچ جت چکیا؟ دو میچ لڑیا جی، پہلا 12ویں مہینے 13 تاریخ نوں 20 منٹ لڑ کے برابر ہویا۔ اچھا، برابر ہو گیا سی اوہدے وچ۔ تے دوسرا میچ لڑیا پہلے مہینے 3 تاریخ نوں، اوہ چ 3 منٹاں چ وادھا سی، لیکن ثالثاں نے برابر کرا تے۔ اچھا، دونے برابر کرے نیں؟ ہاں جی۔ ہالے تک جتن والا فیصلہ ایہدا کوئی نہیں ہویا؟ نہیں، جتن والا جی جتیا ہے، ویڈیو تے ویکھو جتیا ہی ہے، لیکن اوتھے ٹائم تھوڑا سی، پولیس نے دتا۔ اچھا۔ اوہ ٹائم پورا ہو گیا، اوہدی وجہ نال برابر کرا دتا۔ اچھا، ٹائم تھوڑا رکھیا سیگا۔ کنے منٹ ٹائم رکھیا سی ایتھے ایہناں نے؟ اوہناں نے سانوں دتا جی 1 وجے the time. اچھا، اچھا۔ 1 وجے تک پنڈ خالی۔ اپنا شو جیہڑا ختم کر دیو۔ صحیح، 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 ٹھیک۔ تے اوہ 3 کو منٹ رہندے سی، اوہناں نے لڑا تا۔ حالانکہ ویڈیو ویکھی اے نا جی، تے اوہنے فاؤل کیتے، بھونک وی ماری۔ اچھا، اوہ گھور وی گیا سی کتا۔ ہاں جی۔ صحیح، صحیح، صحیح۔ مطلب ایہہ کہ ٹائم پورا ہون دے نال تہاڈا دو دفعہ جانور جیہڑا اوہ برابر ہی رہیا ہیگا۔ یعنی جتن چ فیصلہ نہیں آیا۔ چلو انشاءاللہ جی، اللہ خیر کرے، اگلی تہاڈی جیہڑا ہیگا وا ٹائیگر ایہہ جتے گا جناب۔ تے تسیں ایہنوں اپنا خوراک دے وچ تے دے رہے آ، رننگ وی کر رہے آ، تے ایہدے متعلق تہاڈی بلڈ لائن دا جیہڑا خون چلدا آ رہیا ایہدا، ماں باپ کیہڑی نسلاں چوں آ رہے نیں تے رنگ روپ اوہناں دا وی ایسی سیگا کہ کسے ہور کلراں چ نکلے؟ ایہہ جی اپنے پیو تے گیا جی۔ اچھا، ایہدا باپ وی چھینا ہی سیگا؟ ایس طرح دا۔ تے جیہڑا تہاڈے کول اک ہور کتا ہیگا وا اپنا ایہدے نال دا ہی، اوہ وی چھینے جیہے کلر دا۔ ہاں جی۔ تے اوہ کتا وی ایہدی مطلب بلڈ لائن دے وچوں ایہدا بچہ وا یا ایہدا بھرا وا، کتھوں آ رہیا اوہ وی؟ نہیں، ایہدا بھرا۔ اوہ ایہدا بھرا وا؟ بھرا۔ سکا بھرا ایہدا؟ سکا بھرا۔ ماں باپ ولوں ہی؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ تے دوستو، چیک کرو تسیں پاکستانی بلی، ٹھیک اے، تے صحیح اولڈ ٹائپ جیہڑے دیسی بلی سی پرانے، اوہ چیز ہیگی آ۔ تے رکھے نیں دیسی طریقے نال۔ ایہہ پنجاب تے پاکستان دیاں شان ایہہ چیزاں نیں۔ لوک امپورٹڈ دے چکراں چ پے گئے آ، بس لوکاں نے امپورٹڈ دا ہی شوق کردے نسلاں دا۔ حالانکہ اصل پرانیاں چیزاں تے پنجاب دیاں جیہڑیاں سیگیاں، میلیاں تے مقابلے ہونے، لوکاں نے شوق نال جانور تیار کرنے، اوہ چیزاں ہن ختم ہوندیاں جا رہیاں نیں۔ ایسے طرح ہی آ جی۔ ہاں جی، جی۔ ہن تے جے کوئی شوقین کر کے، محنت کر کے، تسیں جو ایہناں تے اینا خرچہ کردے آ، تے کل نوں جے تسیں میچ کھیڈدے آ، لڑانے آ، تے کنی پرابلم ہوندی اے؟ پرابلم بڑی جی، ایہہ پولیس والے نہیں ہون دیندے۔ بس اوہی گل اے نا، جتھے تسیں پیسہ دیو، اوتھے گیم چل جاندی، تسیں کروا لو، نہ ہووے تے نہ سہی۔ حالانکہ پنجاب دی اک ثقافت ہیگی آ، لوکاں دا اک انٹرٹینمنٹ ہیگا وا۔ لوک ایہہ اپنی روزمرہ دی زندگی دی مصروفیت چوں نکل کے تے اکٹھے ہوندے نیں۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تے چلو جی، اللہ خیر کرے، ٹائیگر، ساڈی تے دعا ہیگی اے کہ تہاڈا ٹائیگر جیہڑا ہیگا وا اپنا اگلی ویڈیوز دے وچ جیہڑا میچ آ رہیا، لوک دیکھن ایہدی تے ایہہ ون ہووے، ایہنوں ون the title لگے۔ ٹھیک اے، دو دفعہ تے تسیں کہیا کہ ٹائیگر برابر ہو گیا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ چلو، ایہہ وی بڑی گل اے جناب۔ تے ٹھیک اے دوستو، اجازت دیو، پنجابی شوق تے سبسکرائب کرو، ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ ضرور کریو۔ ملدے آں انشاءاللہ اک نویں ویڈیو نال۔ اللہ حافظ۔